القرآن فاستعذ باللہ من الشیطان الرجیم۔ اللہ میں تیرے قرآن دی عظمتوں قربان جاواں، میرے پاک پیغمبر علیہ السلام میں دس رہے آساں کہ آقا علیہ السلام اس طرح لیٹے ہوئے نے تے انج کھڑے ہو جاندے نے۔ میرے آقا علیہ السلام لیٹے لیٹے اس طرح اٹھ کے بہ جاندے نے تے آسمان تو فرشتیاں دا سردار ملائکہ وہی لے کے آ جاندا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نو جادو دا توڑ دس دیندا ہے۔ اللہ میں تیرے قرآن دی عظمتوں قربان جاواں، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جادو کرن والا تے کروان والا دعا تے میرے پاک پیغمبر نے لعنت فرمائی ہے، اور لوگوں بچ جاؤ۔ میرے آقا علیہ السلام نے فرماندے نے اس انداز نال میرے نبی بیٹھے نے آسمان تو قرآن نازل ہو گیا۔ اللہ فرماندے نے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس۔ تے نالی میرے آقا علیہ السلام تے دوسری سورت دا نزول ہو رہے ہیں۔ اللہ فرماندے نے قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات فی العقد ومن شر حاسد اذا حسد۔ اللہ میں تیرے قرآن دی عظمتوں قربان جاواں۔ جبرائیل فرماندے نے سونیا محبوبا تواڈے والاں تے جڑیاں 11 گیراں لگیاں ہوئیاں نے اے سورت پڑھ دے جایا جے، آیتاں پڑھ دے جایا جے تے گیراں کھل دیاں جان گیاں۔ اللہ اکبر۔ اے سمجھن والیاں واسطے، عقل والیاں واسطے اے رب دی طرفوں ایک پیغام اے بھی ہے کہ اللہ دا نبی غیب دا علم نہیں جاندا، کیونکہ رب دی طرفوں پیغام آیا، فرشتیاں نو پیغام دے دیتا گیا، فرشتے ایلچی بن کے تے نبی تک پیغام لے کے آئے نے۔ اللہ اکبر۔ رب دا نبی غیب دا علم جاندا ہوندا تے پھر پہلے ہی پتہ چل جاندا۔ اس واسطے میرے رب نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے تے مولانا نے بڑی پیاری ترجمانی فرمائی ہے، کہندے نے جو حاجت مند خود ہوئے او حاجت روا نہیں ہوندا۔ لوگو جو حاجت مند خود ہوئے او نہیں حاجت روا ہوندا، او جنوں خود مشکلاں آون او نہیں مشکل کشا ہوندا۔